أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون اتخذوا انہوں نے بنا لیا احبارہم ورہبانہم اپنے علماء اور اپنے مشائخ یعنی درویشان اربابا من دون اللہ رب اللہ پاک تو علاوہ والمسیح ابن مریم اور مسیح ابن مریم کو بھی وما امروا اور وہ حکم دیتے گے سن اس بات دا الا لیعبدو ایک وہ عبادت کرن خالص الہ واحدا ایک ہی الہ کی جو یکتا ہے لا الہ نہیں ہے کوئی معبود الا ہوا مگر وہی اللہ پاک سبحانہ او اللہ پاک اس کو اما یشرکون جو اللہ دے نال شریک ٹھہراندے نے ذکر اللہ وچ نے لذتاں نرالیاں ذکر اللہ وچ نے لذتاں نرالیاں ذکر کر کے لوکاں نے عزتاں پا لیاں اللہ نو جو یاد کرے انہاں نو لگدی بھوک نہیں اللہ نو جو یاد کرے انہاں نو لگدی بھوک نہیں حمدہ ثناواں کنیاں طاقتاں والیاں ذکر اللہ وچ نے لذتاں نرالیاں صدقے میں جاواں رب دی قدرت پیاری تو صدقے میں جاواں رب دی قدرت پیاری تو اور چٹے بنائے دن راتاں نے کالیاں ذکر اللہ وچ نے لذتاں نرالیاں ذکر کر کے لوکاں نے عزتاں ہے پا لیاں نہایت ہی ادب دے لائق سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد
بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہان والی بتہا سر چشمائے ممرد جا امام الحرمین سید الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ احمد مجتبی احمد مصطفیٰ ساقی کوثر شافی محشر شیما دے ویر رب دے حبیب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی واسطے میرے برادر میں اج اپنے خطبہ جمعۃ المبارک دے اندر جس عنوان دے تحت گفتگو کرنا چاہنا وہ ہے شخصیت پرستی. شخصیت پرستی ہے کی اور اس فتنے نے آج امت مسلمانوں کس حد تک کمزور کر دیتا ہے. دعا فرمانا کہ اللہ حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور میرے سمیت تسا سارے ایدے اوپر جو سبق ملے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے. شخصیت پرستی ہے کی چیز ہے. ابتدا دے اندر سمجھیا دے شخصیت شخص دے وچوں میں انسان دے وچوں میں او بندہ شخصیت پرستی کرتا ہے. توجہ جڑا کام ظرف ہوئے جڑا اینڈ کہہ لو بزدل ہوئے اینڈ کہہ لو جڑا نادان ہوئے جاہل ہوئے ناواقف ہوئے. مثال ذرا سمجھا دے جی میں ایک واڑا دے وچوں ایک بھیڈا جنابے والی بھیڈا دا ریوٹ نکلدا پیا ہے. سب تو اگلی بھیڑ ایک پاسے ٹر پئی ہے. چاہے وہ جس طرف چلی ہے جڑا راستہ انہیں ملیا ہے اگے جا کے کھائیے وہ دے اندر گری ہے پہلی بھیڑ. توجہ دوسریاں نے یہ نہیں دیکھیا غور نہیں کیتا کہ اگے تے کھائیے جاننا خطرہ ہے میں راستہ بدل لواں لیکن انہیں راستہ بدلیا نہیں. انہیں اکھاں بند کیتیاں نے کنا تے جناب علی ڈاڑ دیتے نے دماغ اپنے نو بند کر لیا او دے پیچھے پیچھے چلدی چلدی بالآخر او بھی کھائی دے اندر جا کے گر جاندی ہے. اینو کہتے ہیں شخصیت پرستی. شخصیت پرستی اسلام دے اندر حرام ہے ناجائز ہے. صرف ایکو شخصیت ایسی ہے ایکو ہستی ایسی ہے جدی تابعداری کی جاتی ہے جدی آنکھیں لگیا جاتا ہے جو پوری دنیا دا رہبر رہنمائے. میں قربان تے صدقے جاواں پوری دنیا دی ہدایت واسطے رشد و ہدایت واسطے روشنی ہے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ تو علاوہ کائنات کے اندر کوئی ہستی ایسی نہیں آئی جدی جناب علی تابعداری اس نیت کے نال کیتی جائے کہ ایدے کولو مینو دین لبے گا خالص. گل سمجھا جائے شخصیت پرستی صرف عہدے اوپر ہی رک جانا. اب مثال چھوٹی سمجھا جائے اینا میں تقریباً 15-20 دن یا ایک مہینے دے قریب میں شیخ پور گیا راستے دے اندر نا ایک بزرگ میرے نال گڈی دے اندر سفر کر دے پے سن. شخصیت پرستی دا میں نام سمجھ لو تقلید. کی کہندے نے تقلید. مینوں دین دی اسلام دی گلاں ہوندیاں نے اینڈ والی گل میں تانوں دسنا چاہنا
مجھے کہنے لگا میں امام ابو حنیفہ دا مقلد ہاں. میں کی امام ابو حنیفہ دا گل سمجھا جی مقلد ہاں. میں کہا ٹھیک ہے تسی امام ابو حنیفہ دے مقلد ہو یعنی او دی تقلید کرتے پہ ہو اس شخصیت نو تسی پوچھن دے ہو انہوں نے جو کہنا وہ حق ہے وہ سچ ہے وہ درست ہے. دوسرے امام جو مرضی کہتے رہے اسی اپنے امام کی گل مننی ہے. میں کہا چلو بزرگو یہ بات دسو کہ امام ابو حنیفہ او کدے مقلد سن؟ امام ابو حنیفہ کدے مقلد سن؟ اللہ دی قسم منبر رسول تے کھڑا وہ کہہ لگا یار میں اے گل تے کدی سوچی نہیں ادھر نوں تے میں کدی گیا ہی نہیں ایتھے تک تے کدی میں سوچ رکھی نہیں ایتھوں تک تے میرا دھیان ہی نہیں. میں نے کہا بھائی امام ابو حنیفہ یا جتنے بھی امام نے یا تابعین یا تبع تابعین یا صحابہ کرام اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات مانتے نے انہاں دے آکھے لگدے نے انج کہنا سونے نبی دی تقلید کردے نے سونے نبی نو رہبر مان کے چلدے نے. اللہ اکبر کہنے لگا وجی واقعی میری آنکھاں کھل گئیاں نے. آؤ ذرا اس بات دے اوپر غور کرنا توجہ فرمانا. شخصیت پرستی چاہے سیاست دے اندر ہے چاہے جناب عالی مذہبی لحاظ دے اندر ہے شخصیت پرستی وہ ایک دے پیچھے لگ جانا وہ اونے نہ ہو کے رہ جانا میرے محبوب پیغمبر تو علاوہ اسلام نے منع کی ہے. اللہ پاک اپنے قرآن دے اندر بڑے احسن انداز دے نال سمجھاتے نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد آواز آنی چاہیے محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اعلان فرما دیو. فرمایا اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله والمسيح ابن مريم وما امروا الا ليعبدوا الها واحدا لا اله الا هو سبحانه عما يشركون. اللہ فرماتے نے سونے و اعلان فرما دو اصل اے ایت فٹ ہوندی ہے یہود و نصارا دے اندر یہود و نصارا تے پوری فٹ ہو رہی ہے لیکن کائنات دے اوپر رہنے والوں اگر غور کیتا جائے توجہ فرمایا جائے اج دے ساڈے معاشرے دے حالات دے اندر اج دے ساڈے معاشرے دا رویہ پورا جناب علی صاحب کے اندر فٹ آ جائے گا. غور کرنا توجہ فرمانا. اللہ پاک فرماتے نے سونے انہاں نوں کہہ دو اتخذوا احبارهم ورهبانهم انہاں نے اپنے علماء نوں انہاں نے اپنے درویشاں نوں اربابا من دون اللہ اللہ تو علاوہ رب بنا لیا. اے گل ذرا سمجھیا جے ایمانداری دی بات ہے تیری سمجھ دے اندر اج دے اس جمعے دی بات آ گئی. اپنی شخصیت نو پہچان جائے گا اپنی ذات کے اندر گر جانے گا اپنے اندر کیٹاگریاں سمجھے گا اور پیڑ چال تو ہٹ جائے گا. اج دی گل تیری سمجھ دے اندر آ گئی دین دے اندر تینو شعور مل جائے گا بے شعورا نہیں رہے گا وہ جاہل تے نادان نہیں رہے گا کنا دے وچوں ڈاٹ نکل جان گے اکھاں دے پردے اتر جان گے دماغ کھل جائے گا. فرمایا اربابا من دون اللہ انہاں نے اللہ پاک تو علاوہ دوسرے نو معبود بنایا اللہ تو علاوہ دوسرے نو رب بنایا معبود بنایا. اللہ اکبر. کچھ صحابی رسول نہ حبشے دے وچوں یا میرا خیال ہے غالباً ایک اور علاقہ تو آئے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آگے انہوں نے دسیا سنیو میں اوتھے انہاں دی عبادت خانے دے اندر گیا یہود و نصارا دی عبادت خانے دے اندر اسی گئے کیا کیتا انہوں نے اپنے بزرگانیاں اپنے مشائخ دیا
اپنی اونا ہستیاں دیا تصویرہ لائیاں سن عبادت خانے دے اندر جیڑیاں اونا دے اندروں برگزیدہ سن جیڑیاں اونا دے اندروں ایک کہہ لو نیک سکیاں سن تے سونے ہو اسی بھی چاہتے ہیں تسی سابقہ لو ساڑھے سارے نالو زیادہ نیک ہو سارے نالو زیادہ تسی شان اور عظمت والے ہو اسی بھی تو آنے کے چوکنا چاہیے اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ غصے دے اندر آگے آپ کا چہرہ لال ہو گیا فرمایا لعن اللہ الیہودا والنصارى اللہ پاک لعنت کرے یہود و نصارہ دے اوپر اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ انہاں نے اللہ پاک لعنت کرے وجہ کیے انہاں نے اپنے علماء مشائخ نو اللہ تو علاوہ رب بنا لیا اگے کہنے والا کہندا ہے سونے انہاں نے کبھی بھی یہ نہیں کیا کہ تسی ساڈے رب ہو گل سمجھیا جے ذرا تسی ساڈے الہ ہو تسی ساڈے حاجت روا ہو اللہ اکبر اللہ کبھی بھی رب نہیں انہاں نو کیا کبھی بھی اللہ نہیں کیا میرے محبوب پیغمبر کہنے لگے مینوں ذرا اے بات دسو نا ذرا کہ انہاں دی حلال کردا چیزاں تسی حلال کردے ہو کہ نہیں جڑی چیز نو حرام کر دیتا ہے اونوں حرام سمجھدے نے کہ نہیں فرمایا ہاں ہاں اے بات درست ہے جتوں روک دین اوتھوں رک جاندے نے پاویں شریعت تو باہر عمل ہوے فرمایا اے دا نام ہی تے شخصیت پرستی ہے اے دا نام ہی تے رب کہہ لینا ہے اے دا نام ہی تے عبادت ہے آدھرا ایمان والے توجہ فرما اللہ اکبر اللہ اگر چاہنا ہے شخصیت پرستی اے دے وچوں نکل جائے تے پھر آنا ذرا اللہ دے قرآن دی طرف آ میرے محبوب دے فرمان دی طرف آ میرے تینوں کسے پیچھے لگن دی لوڑ نہیں پوے گی کسے جناب علی اکھاں بند کر کے گل من کے ٹرن دی لوڑ نہیں پوے گی جدوں میرے نبی دا فرمان تیرے سامنے ہوئے گا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ کنیا چیزاں دسی ہیں دو تیسری چیز ایک حدیث پاک کے اندر اور دسی لیکن او دے وچ آیا ہے وہ اتراتی ہی میرے اہل بیت میرے اہل بیت اچھا اکثر لوگ کہتے ہیں اے مولوی ہے حدیث نہیں پڑھتے اے پڑھ چھڈے نے ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ اے تے سنا دے نے وہ اتراتی ہی اے سنا دے او بولو ڈرن دے اے سنا دے نہیں دیکھو میں سنا رہا کہ نہیں سنا رہا اللہ دے نبی فرماتے ہیں تواڈے اندر دو چیزاں چھڈیا جا رہا ہے ایک اللہ کا قرآن اور دوسرا میں اپنے اہل بیت انہاں دونوں نو تھامے رکھیا جو کبھی بھی گمراہ نہیں ہوو گے پچھلے دنوں میں ایک حدیث دسی ہے میرے محبوب پیغمبر نے فرمایا میرے خلفائے راشدین المہدیین انہاں نو بھی تھامے رکھو گے کبھی بھی گمراہ نہیں ہوو گے اور جڑی بات میں دسنا چاہتا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر اللہ اکبر اللہ آپ دے سینے تے قرآن نازل ہویا گل سمجھیا دے ذرا فرمایا یا اہل الکتاب لا تغلوا فی دینکم ولا تقولوا علی اللہ الا الحق انما المسیح عیسی ابن مریم رسول اللہ اللہ اکبر اللہ اللہ پاک فرماتے نے اہل کتاب والے ہو تسی قلوب دے کولو کم نہ لیا جے تسی قلوب دے کولو کم نہ لیا جے قلوب کی ہے کہ کسے شخصیت نو کسے ہستی نو اودی شان تو بڑھ کے شان دتی جاوے اودے رتبے تو بڑھ کے رتبہ دتا جائے اودی عظمت تو بڑھ کے عظمت دتی جائے فرمایا عیسی ابن مریم اللہ پاک دے بندے نے اودے رسول نے اللہ اکبر اللہ باز را سمجھا دے
अल्लाह फरमाते ने कुलिया अहलल किताब ला तगलू फी दीनिकुम खैरल हक़ी वला तत्तबिऊ अहवा कौमिन कद सल्लू मिन कब्लू व अज़ल्लू व ज़ल्लू अन सवाइ सबील। अल्लाह फरमाते ने ओ यहूदियों और नसरानियों, खास ईसाइयों को अल्लाह पाक ने किया है फरमाया कान सुन लो जरा, पिछलियां कौमां तबाह इस वजह तो होइया ने, बर्बाद इस वजह तो होइया ने, जलील इस वजह तो होइया ने, पस्ती दे अंदर इस वजह दे अंदर आया ने। उन्हां ने अपनी शख्सियत नु, अपने उन्हां बुजुर्गां नु, अपने उन्हां नेक हस्तियां नु ज़रूर दे अंदर लेके आ गए। उन्हां ने उन्हां दी जनाबे वाली शान तो बढ़ के उन्हां दी शान बढ़ा दी। अल्लाह पाक ने तबाह बर्बाद कर छड़िया। तुसी इंज ना करया जे, तुहाडे कोले इंज नहीं होना चाहिदा। अल्लाहु अकबर। अल्लाह आदरा हदीस और ईमान ताज़ा होवे। मेरे बाबू पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका पाक फरमाते ने मेरी उम्मत वालियो मैनू इंज ना पूजिया जे, मेरी कब्र नू ईदगाह ना बनाया जे, मेरी इंज इबादत ना करया जे जिवें यहूद और नसारा ने अपने नबियां दे नाल कीता, जिदों रसूल और नसारा ने अपने उलमा मशाइख नाल कीता। फरमाया अला इन्नी अब्दुल्लाही, मैं अल्लाह दा बंदा वा। बल्कि कुरान पाक दे अंदर हुंदा है अल्लाह पाक कहणगे अल्लाहु अकबर। अल्लाह हदीस पाक दे अंदर हुंदा है, कुरान तस्दीक करदा है कल क़यामत दा दिन होएगा। अल्लाह कहणगे ऐ ईसा तू दस ना जरा कि तू आखिया सी अपने मनन वालियां नु मेरी इबादत करया जे, मैं और मेरी मां मेरी वादा तुहाडे वास्ते इलाह है किस नहीं तो इलाह ने। अल्लाहु अकबर। अल्लाह वो कितना प्यारा जवाब हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम देंगे। फरमान के अल्लाह सोनिया तू मेरा ज़ाहिर भी जानता है, तू मेरा बातिन भी जानता है। अल्लाह तू उदों भी जानता है जदों मैं है नहीं सा। अल्लाह तू हमेशा जानता है। अल्लाह तेनू मालूम है, अल्लाह सोनिया तेनू पता है कि मैं अपनी कौम नू ऐ तबलीग नहीं कीती, मैं नहीं आखिया। बल्कि अल्लाह सोनिया मैं ते मां दी गोद दे अंदर सा, मैं ते बचपन दे अंदर अगर बोलना सीखिया सी ते मैं क्या सी इन्नी अब्दुल्लाह, मैं अल्लाह दा बंदा वा। अल्लाहु अकबर। अल्लाह गल समझ के अंदर आनी चाहिए। अगर शख्सियत परस्ती के अंदर कौम आ जाए तबाही दा मुकद्दर बन जाती है। अगर जनाबे वाली शख्सियत परस्ती के अंदर लोग आ जाना तबाही मुकद्दर बन जाती है। अब पिछले जनाबे वाली कुछ सालां दा वाक़या है, मैं तेनू दसना चाहना वा। अल्लाहु अकबर। अल्लाह मिंबर रसूल ते खड़ा होके बड़े तकदे दिल दे नाल बयान करना चाहना वा। मेरा क्लास फेलो अल्लाह दी कसम नाल हिफज करने वाला नाम अब्दुल कदीर है। हाफिज़ कुरान भी बनया, आलिम दीन भी बनया, अल्लाह दे दीन दी तबलीग करने वाला भी बनया। 4-5 साल पहले दी बात है, फरोज वटुआ दे अंदर ओनू मस्जिद दे अंदर जनाब अली फैर मार के शहीद कीता गया। वजह की है अल्लाह दे दीन दी तबलीग करदा। शहीद क्यों कीता गया? मुरीदा ने जाके पीर को पूछया कि एक मौलवी ऐ गल कहंदा है अल्लाह दे नबी बशर ने नूर नहीं के। अल्लाहु अकबर। अल्लाह वो पीर कह लगा तुहाडा मेरे कोल आन तो पहले हक बनदा सी ओनू मौत दे देंदे। ओ जालिम आए रमजान दे अंदर फैर मार के 3-4 फैर मारे उस नौजवान बंदे नु शहीद कीता। एक महीना ऐसी शादी हुई। अल्लाहु अकबर। क्यों? एवा शख्सियत परस्ती। एनू की कहते ने? ओ बोलो हुन तो लगदा तुसी दी ढिले ढिले बोलन दे। ओ बोलो ईमानदारी दी गल है
शख्सियत परस्ती दीन के अंदर एक नुक्ता तेरी नजर के अंदर आ जाए ना, आ नुक्ता तेरे पता लग जाए कि शख्सियत परस्ती तकलीद किसे दे नाम का घर के अंदर पटा पा लेना, उस तो बाद दीन इस्लाम जो मर्जी कहता रहे मैनू परवाह, बोलो मैनू परवाह नहीं। दीन इस्लाम की शरीयत का निजाम हो रहे। हजरत आदि बिन हातिम को रज़ी अल्लाह तआला अन्हु, मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप देखो आए ने, और जो मेरे नबी ने वेखिया गौर करया ते तवज्जो फरमाया थे, इन्हां दे गल दे अंदर एक तवीद है, गल दे अंदर तवीद कह लवो, सलीब कह लवो, यानी गल दे अंदर ओ पीरां दा दिता होया, उन्हां दे उलमा दा दिता होया नुस्खा। जिवें अज तू वेखदा है किसे ने गले दे अंदर पाया होया तवीद है, किसे ने हाथ दे अंदर पीर दा कड़ा पाया है, किसे ने हाथ दे अंदर पीर दे नाम दा छल्ला पाया है, किसे ने जनाब अली लाल शहबाज दे नाम दा लाल धागा बनया है। अल्लाहु अकबर अल्लाह, यार इहदा नाम ते शख्सियत परस्ती है। हाज़िर गौर फरमा, तवज्जो फरमा, और किसे दे नाम दी लाठी रख लई है। ये वाल लंबे इथों इन्ने को क्यों रखे जी? हां जी, ए वाल इन्ने को क्यों बताए ने? तो तुसी वेखिया अक्सर आ बशऊर बंदियां दे अंदर ते नहीं है ना, जेड़े शऊर वाले ने ना, शऊर वाले आ जी, इन्हां दे अंदर बीमारी नहीं, अक्सर जाहला दे अंदर बेशुमार पाई जाती है। और इन्ने को वाल ना बिल्कुल थोड़े जे वाल, बाकी सारे छोटे, और थोड़े को वाल इथों करके ना वो ऐ लमकाए होंदे। ओ भाई आ वाल क्यों बताए ने? ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਇਹ ਜੀ ਇਸ ਤੋਂ ਵਧਾਏ ਨੇ ਸਾਡੇ ਪੀਰ ਸਾਹਿਬ ਦੀ ਵੀ ਚੋਟੀ ਸੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਮੈਨੂੰ ਤੇ ਸਮਝ ਦੇ ਅੰਦਰ ਪਤਾ ਲੱਗੀ, ਇੱਕ ਨਾ ਬੰਦੇ ਨੇ ਨਾ ਵਾਲ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਰੱਖ ਲਏ, ਬੜੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਲੰਬੇ ਲੰਬੇ। ਕਹਿਣ ਵਾਲੇ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਉਹ ਭਾਈ ਤੂੰ ਐਡੇ ਵਾਲ ਵੱਡੇ ਕਿਉਂ ਰੱਖ ਲਏ ਨੇ? ਫਿਰ ਤੂੰ ਬਿਲਕੁਲ ਨਹਾਉਂਦਾ ਧੋਂਦਾ ਵੀ ਨਹੀਂ, ਧਿਆਨ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਸ਼ੈਂਪੂ ਸ਼ੂਪੂ भी नहीं, और जनाब ने दूसरा कंगी शंगी भी नहीं करता, वजह की है? ने कहा तेनू नहीं पता, मुर्शिद अला ने आर्डर कीता वाल रखा। मुर्शिद अला ने की आर्डर कीता सी? आंदे ने उस बंदे आ ना ए जेड़े सरकार दी अलाल शबाद पता नहीं की नाम दा, नजीब सुल्तान, ओदा ने ना उंदे लो देख के ते इंज वाल दे दे हाथ फेरिया। ले उस बंदे ने उस तो बाद जिंदगी च वाल कटाए नहीं कटाए। अच्छा, वाल भी रब दी नेमत हुंदी, वाल भी रब दी, बोलो जिन्हां दे सिरां दे ऊपर झाले ने ओ ना बोलो, गुस्सा ना करया जे, जिन्हां दे है ने उन्हां ने बोलना चाहिए ना, वाल भी रब दी नेमत हुंदी। पिछले दिना आ एक माशाअल्लाह बड़े बड़े आलमे दीन ने, उन्हां ने वाल लगवाए ने मसनूई वाल, आ लगवाते ने पता नहीं किन्ने किन्ने रुपए दा लगदा है। मौलाना तारिक जमील साहब हफिज़हुल्लाह ताला, उन्हां ने मसनूई वाल लगवाए ने ते बड़े फतवे आए उनके ऊपर। मौलाना साहब ने मुंडे मुंडे बना देना जी, और पिछली उम्र जाके बाल लगा के ते सीधे पतरे हो रहे ने। वैसे इस्लाम दे अंदर ये नाजायज, इस्लाम दे अंदर जायज बेग लाना नहीं जायज, इस्लाम दे अंदर बेग लाना भी जायज नहीं, मसनूई बाल लवे ठोकना भी जायज। अल्लाह ने जो गंजा कर दिता तो उते सब्र करो। मैं ना पिछले दिन गया ना पिंडी, गल सुनिया ना, पिंडी गया ते वापसी ते आंदे आया ना, मेरी पिछली सीट ते नाल दे अहमदाबाद महल्ले वाला ना मुंडा एक दोस्त सी, मेरे नाल गया सी। मैनू कहंदा अब जी कंगी कड्डो ते मार लवो सिर तो, कंगी क्यों नहीं फेरन दे? मेरा ख्याल है अब साथी साडे नाल सी, इहनू शायद पता होवे, गल दा ना पता है। मैनू कहंदा अब जी कंगी कड्डो, कंगी क्यों नहीं मारन दे? मैं उधर पड़ते जिवें कि उन्हें सिर ते टोपी रखी सी। मैं क्या साथी होए जी कमे दे सिर दी ना टोपी ला दियो। उन्हें क्या है टोपी लाने दा की मकसद है? ਉਹਨਾਂ ਨੇ ਉਹਦੇ ਸਿਰ ਦੀ ਟੋਪੀ ਧੱਕੇ ਥੋੜੇ ਨਾਲ ਬੋਲੋ ਲਾ ਦਿੱਤੀ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਿਰੋਂ ਗੰਜਾ ਸੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਇਹਦਾ ਦਰਦ ਮੈਂ ਸਮਝ ਸਕਦਾ ਹਾਂ, ਇਹਦਾ ਦਰਦ ਆਵੇ। ਉਹ ਗੱਲ ਸਮਝ ਰਹੇ ਹੋ ਕਿ ਨਹੀਂ ਸਮਝਦੇ? ਬਾਹਰ ਵੀ ਅੱਲਾਹ ਦੀ नेमत है। अल्लाहु अकबर अल्लाह आज तवज्जो फरमा कल की और पासे ना चली जाए। लगदा स्पीकर बीमार हो गया ना,
بند ہو جاتا ہے سپیکر ٹینشن دے رہا ہے ذرا توجہ فرمانا حضرت عدی بن حاتم کو رضی اللہ تعالی آواز آنی چاہیے رضی اللہ تعالی عنہ میرے باپو پیغمبر دے سامنے آنے دے گھر دے اندر صلیب پایا ہے آپ نے فرمایا عدی انج کرنا ذرا اینو اتار دے اللہ اکبر اللہ میں قربان تے صدقے جاواں میرے باپو پیغمبر نے کی دعا در کیتا نا تے نام ہی دال کہہ لگے عدی بن حاتم سونےو میں کیوں انہوں اتارا فرمایا تینوں نہیں پتا اسلام دے اندر منائے نہ چھے یہ جیوے تسی جنہیں نام دا کڑا پا لیا جنہیں نام دا چھلا پا لیا جنہیں نام دا طبیق پا لیا کنڈا کر لیا جو مرضی کر لیا یہ جیوے ہوگی تقلید ہوگی عبادت ہوگی ہو رہی ہے فرمایا سونے ہو اللہ پاک نے کہنے لے اتخذو اخبارہم و رحبانہم من دون اللہ اللہ پاک نے دیکھیا انہوں نے ہستیاں نو بنا لیا تے ایت طبیق تک ہے ایدی اندر تے شخصیت کوئی نہیں ایدی اندر تے ایدی دا معاملہ کوئی نہیں فرمایا کہ اونا دا تیتا ہی ہے جو اونا نے عطا فرمایا اونے اوپر عمل کر رہا ہے میں قربان تے صدقے جاواں حضرت عدی بن حاتم نے اسے وقت کاندے وچوں اتار دیتا میرے محبوب دی گل من کے اسلام دے اندر داخل ہو گئے آج چاہنا ہے اگر میرے نبی دا راستہ چاہنا ہے اللہ دی قسمیں تسی تے جانتے ہو فرقہ واریت نہیں کسی کو برا بلا نہیں اگر چاہنا ہے صحیح راستہ مل جائے پھر انہاں دے پچھوں ہٹنا پہنا ہے پھر اکھا کھولنیاں پہنیاں نے پھر دماغ کھولنا پہنا ہے پھر کل دن اترنے پہنے نے پھر تو اگر کل قیامت دا دن ہوئے گا اے نہیں کہہ سکے گا تو اللہ اے تو کہہ سکے گا نہیں اللہ انہاں نے مینوں اس راستے تے لایا سی لہذا مینوں چھڑ دے تے انہاں نوں پھڑ لے اکثر بچے نہیں کہتے ہوندے سکول دے اندر کلاس دے اندر استاد جی میرا تے قصور ہی کوئی نہیں میں اگر غلطی کیتی ہے تے اندے کہن نال کیتی ہے نو کٹو او گل سمجھ لگن دی نہیں اینو کٹو میری غلطی میں تے شریف ہاں اللہ اکبر اے جڑے منن والے نا تقلید جڑے منن والے نے اے کل قیامت والے دن اللہ دے دربار دے اندر کہہ کے اللہ سونیا سانو کچھ نہ کہیا انہاں نوں پھڑ اگر اسی اج جہنم دا بالن بن رہے ہیں یا دوسرے پاسے نوں جا رہے ہیں ایدی وجہ اسی نہیں کیوں او بولو اسی دیکھا بند کر لیا اسی تے کدی اے نہیں سوچیا کہ امام صاحب نے خطیب صاحب نے اے پیر صاحب نے فلاں شخصیت نے فلاں جناب والی پیر نے جو مسئلہ دسے ہے اسی قرآن پاک نال ملا لیے حدیث پاک نال ملا لیے او مولوی کو وضاحت پوچھ لیے اے جڑا مسئلہ کر رہے قرآن پاک کے مطابق ہے بھی ہے کہ وہ بولو ہے بھی ہے کہ نہیں جویں مولوی صاحب نے کیا اسی اوویں ہی آمین کیا اور اس دے اندر اج اگر اسی پکڑے گیا تے پکڑ کیتی ہے بولو انہاں دی پکڑ کرو سانو کچھ نہ کہو اب ایک دو جملے سنا کے 3 منٹ رہ گئے نے تے گل مکا دواں گل سمجھ دے اندر آ رہی کہ نہیں آ رہی نہیں آ رہی پھر بھی کو سبحان اللہ سبحان اللہ اے بھی ٹھیک سبحان اللہ کہو سبحان اللہ سبحان اللہ اجے پورے بھار دی سردی نہیں ہے اجے پورے بھار دی اپنی سردی انشاءاللہ آوے گی سردی ضرور آوے گی ہے ضرور آنا ہے اے دا بھی حق بندا آنا آئے گی ضرور آئے گی بندوبست ایسے کر لو وہ موٹے موٹے جیکٹاں کا مال کھڑ لو وہ سردی انشاءاللہ ضرور آئے گی پہلے ہی ٹھنڈے نہ بنو ذرا محبت اور پیار دے نال 1-2 منٹ دے اندر 2-4 اللہ دی شان دے اندر جملے سنا کے گل تے مک گئی ہے ذرا کہو سبحان اللہ سبحان اللہ اے فیصلہ پاک قرآن دا اے توجہ بڑی توجہ ذرا بڑے پیارے جملے اے فیصلہ پاک قرآن دا اے اللہ قادر کل جہان دا اے سبحان اللہ ایک ٹھنڈی سبحان اللہ مدانی دی آیا پھر کوئی کرا سبحان اللہ اے فیصلہ پاک قرآن دا اے اللہ قادر کل جہان دا
کوئی جاندا اے اے فیصلہ پاک قرآن دا اے اللہ قادر کل جہان دا اے تے گل بڑی پیاری آندا چھوٹے جے بچے نو پانی اُتے تار دا اے توجہ ذرا کریا جے او چھوٹے جے بچے نو پانی اُتے تار دا اے او کتے کھوہ وچوں کڈ کے تخت تے چار دا اے اللہ اکبر اللہ آندا چھوٹے جے بچے نو پانی اُتے تار دا اے کتے کھوہ وچوں کڈ کے تخت تے چار دا اے او دنگ عقل ہویا انسان دا اے اللہ قادر کل میرے کو اللہ قادر کل جہان دا اے گل آخری مقادمہ آندا موسیٰ علیہ پانی وچوں رستہ بنایا اے موسیٰ علیہ پانی وچوں رستہ بنا لیا اگ وچوں اپنا خلیل بچا لیا موسیٰ علیہ پانی وچوں رستہ بنا لیا اگ وچوں اپنا خلیل بچا لیا اے معجزہ رب رحمان دا اے اللہ قادر کل جہان دا اے اندھکار وچ مکڑی تو اوے غار وچ مکڑی تو کم لیندا اے غار وچ مکڑی تو کم لے سکدا اوے او دے بنا کوئی نہیں ہو زندہ رہ سکدا او مالک ہر پریشان دا اے اللہ قادر کل جہان دا اے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین